इमाम الانبیاء والمرسلین طریقہ کار دا خپل صحابہ کرام ول بیاغت تعلیمات ورکول چلا قرآن کریم کی حکم نے اللہ فرمائی پیغمبر فذکر بالقرآن من یخاف وعید اے پیغمبر خلق اولاد قرآن کریم پر ذریعہ نصیحتوں کا یعنی قرآن خلق بیان کا یہ قرآن کریم نا عظیم نصیحت نشتا وَإِنَّهُ لذکر لک ولقومک وسوف تسألون اللہ فرمائی چھے اے پیغمبرہ دے ٹولونا لوئی نصیحت چھے اللہ نازل کردے اللہ فرمائی اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لحافظون اللہ فرمائی ذکر نصیحت دے تو دے پورم اے پیغمبرہ او دے طول امت انسانانو دے پورا نصیحت والا کتاب کم کتاب دے قرآن کریم اللہ رب العالمین فرمائے خوب پیغمبر اللہ چھے اے پیغمبرہ فذکر اے پیغمبرہ نصیحت خلق لکوا فإن الذکرہ تنفع المؤمنین زکا چھ نصیحت دے قرآن نوی کلا چھ قرآن بیانے گی دانا قرآن بیانا والخلق لا کمو خلق لا یعنی کم سڑائی چھ پڑھڑکی ایمان سوتے آگلا دیر فیدر سوی یہ پیغمبر مشن داو صحابہ اولاد دینی تربیت ورکوال دینی تعلیم ورکوال دے والدین و دے خپلو بچو دے پورا دے ٹولونا عظیم تحفہ اغدالو چی خپل مور و پلار بچیلا بہترین تربیت و تعلیم مرچی تا بہترین تحفہ لو اللہ اکبر کبیران نبی علیہ السلام خپلو صحابہ کرام دے قرآن تعلیم مرکوی ذکا قرآن کریم دے اللہ یا میارا بانیوان اللہ فرمائے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان اللہ فرمائے اللہ رحمان ذات ہے اے پروردگارا دے تو رحم خودیر زیوتے سترگی وگنا وجود ملا ودلہم دے تو رحم دے والدین کا ملنا بھی تیرا رحم اولاد کا ملنا بھی تیرا رحم وجود اور صحت کا ملنا بھی تیرا رحم انسان پہ وجود کی یو وقت دے اللہ رحم یا ربانی ہوا چلے دل دے اللہ رحم دے اوبو ملاوے دل دے اللہ رحم دے دادا سی دمرا نعمتوں نے دی اللہ فرمائی کت پشمارا لگیا شے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا اے بندہ دے مو دمرا نعمتوں نے دی کجر دا نعمتوں صرف و صرف بخپل کلکولیٹ یعنی شمارا کے روستل اغواڑے نو پشمار کے نشرا وستے دمرا دے دیرو نعمتوں ورکولو والا ذات چوک دے اللہ علیہ اے پروردگارا نعمتوں دے دے رحم و کرم دے دے لگا اللہ فرمائی چھے مو رحم و کرم پا دنیا دا ہر چمو ارکڑی دی ازمک آسمان میں قائم کڑے نور اس پک میں روان دی دا سی وریز سہراگانی جنگلات دا سی دریابونا سندونا انسو جن چرن چرندو پرند دی دنیا دیر مخلوقات میں پیدو کڑی دی لیکن اے بندہ کدی مو رحم قتل غوڑے نو علم القرآن اگا دارے اللہ فرمائی اور ٹولو بندگانوں میں دے ٹولو نا عظیم کم رحم چکڑے رے آغدا رے چھ خلق لمی قرآن کریم لے گلے رے دا دے ٹولو نا لوئی نعمت ہے اللہ ذکر کڑی دلتا کہہ رہے سورت رحمان کی حکورام اللہ اکبر کبیران دے اللہ نعمت نور نعمتنا دے آگے شکریہ مدا کول لازم دے نبی علیہ السلام چکلا ٹکالا خوریم
د خوراک کولو نه بعد نبی علیہ الصلوۃ والسلام عادت مبارک دارے تعریف دے اللہ کئی زکا قانون دارے کلا چھ دے اللہ دے طرف نہ رزق ملوشی باغی بھی شکریہ دے اللہ ادا کرے نبی علیہ الصلوۃ والسلام نے تعریف کلمات ہوئی الحمدللہ الذی اطعمنی وسقانی اے پروردگارا طول تعریفنا مناسب تو لدی چھ مولا دے رزق مروکڑو دے خوراک دے پورا او مولا دے رزق روکڑو دے سکاک دے پورا لیکن اے پروردگارا دے دو ٹولو نعمتنا عظیم نعمت مولا دارو کرے دے وجعلنی من المسلمین اے پروردگارا زد پا تابعدارو کی مسلمینو کی اے پروردگارا زد پا تابعدارو منقادو خلقو کے چولے ہم زد تو تابعداریم منن کیم دے مو دے پورا دے ٹولو نلوی نعمت دارے چیزیو مسلمانیم مسلمانی لوی نعمت اللہ اکبر کبیرہ نبی علیہ الصلوۃ والسلام خپلو شاگردانو لا دے قرآن تعلیم کرے دے دے ٹولنا بہترین کور پا کائنات کے دارے انسانون خود نور کرنم کویلے گیا دے سو دے خپل زون دے آبادولو دے سہولت والا جوڑولو کوشش کئی داگا صرف دنیا کے دیر کارون دی نیکیم پا دنیا کے شترے لیکن اللہ رب العالمین پیغمبر اللہ قرآن چکم لوئی نعمت کرے دی او امام الانبیاء والمرسلین خلق لویلے خیرکم من تعلم القرآن وعلمه او کما قال امام الانبیاء فرمائی پا دنیا کے دیر کارون دی دیر خبری دی دیر محنتون دی دیر کوششون دی لیکن اللہ فرمائی دی اللہ رسول فرمائی پا دو ٹولو کے بہترین کوردار ہے چیو سڑے پخپلم قرآن زدکے نور خلقلم قرآن خی اللہ دی داگا مشغلہ دی مونگنا نلی رکی اللہ دی مونگ ٹول ملگرو لا استقام